جنت جنہاں نوں رب عطا کیتی، در اوہناں دے جا کے منگیا کر۔ آل نبی دی بڑی کریم یارا، منگن لگیاں کدی نہ سنگیا کر۔ آل نبی دی بڑی کریم یارا، منگن لگیاں کدی نہ سنگیا کر۔ تے بچدا رہ۔ ہیں؟ آل نبی دی بڑی کریم یارا، منگن لگیاں کدی نہ سنگیا کر۔ آل نبی دی بڑی کریم یارا، منگن لگیاں کدی نہ سنگیا کر۔ تے بچدا رہ بخیلاں ملوانیاں توں، گلی ایہناں دی کدی نہ لنگھیا کر۔ بچدا رہ بخیلاں ملوانیاں توں، گلی ایہناں دی مول نہ لنگھیا کر۔ تے ایدھروں اودھروں منگنا بری گل اے، کھوتا نفس امارہ دا رفاقت ٹنگیا کر۔ تے جدوں ملک صاحب نے پڑھ لینا تے سانوں کسے نہیں سننا، تے چند منٹ دی حاضری، کیونکہ میری حسرت ای میاں اپنا سخی محمد درویش دے وی نہیں پڑھیا، تے چند سطراں صرف چار سطر دیاں۔ تے میلاد دا واقعہ تو کھیر کی چیز ہے۔ تو جناب، قیدو بیلے جاوے تے سیر قیدے بیلے جاوے تے چوہدری قیدو نے آ کے شکایت کیتی بھابی ملکی اگے۔ آکھن لگا، ملکی، ایہہ ویکھ ساڈے ہتھ جڑے نیں، میرا ویر جیہڑا ہے بڑے اچے شملے والا ہے، پورے پنجاب دے فیصلے کردا، ساڈی جاگیر سرگودھیوں شروع ہوندی ہے تے تھانے چوچک جا کے مکدی ہے، تے میرے ویر نوں دربار وچ اکبر اپنی کرسی دیندا ہے تے دھی نوں ٹھاک لے۔ اوہنے آکھیا، ٹھیک ہے، اونی دیر نوں ہیر آ گئی۔ اوہنے کہیا، ہیرے آ ویکھ، میرے ہتھ جڑے نیں تے پیو دی پگ چ گٹا نہ گھت تے اس کاج توں مڑ جا۔ اس آکھیا، میں کی کرنی؟ اس آکھیا، توں بیلے وینی۔ اس آکھیا، بیلے کی لین جاونی؟ اس آکھیا، توں رانجھے نوں ملنا۔ اس آکھیا، ماں، میرا رانجھا ویکھیا ای؟ اوہنے کہیا، نہیں، اوہ رانجھا جیہڑا ساڈے ڈھور چاردا، ساڈی مجھی چاردا، جیہڑا واہ میانے توں لڑ تے تخت اتارے تے بھراواں دے نال تے ساڈے ڈنگر چاردا، اوہ ہے رانجھا۔ اس آکھیا، ماں، توں میرا رانجھا نہیں ویکھیا۔ گل ہو رہی ہے جناب بلال رضی اللہ عنہ دی تے امیہ دی۔ اوہنے کہیا، گل سنو بلال، توں کون ہے؟ اس آکھیا، میں تیرا غلام ہاں۔ اس آکھیا، فیر ماڑا جیہا اک نیاں ہے تے میرا من لے، تے میں تینوں آزاد وی کرنا، تینوں مال و زر وی دینا، تیری شادی وی کراں گا، تے نیاں ہے نکا جیہا۔ اس آکھیا، ایہدے بدلے وچ نیاں کیہڑا تیرا؟ اس آکھیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ دا پرچار چھڈ دے تے توں آزاد۔ اس آکھیا، امیہ، خدا دی قسم ہے، کدی بلال دی اکھ نال رانجھے نوں ویکھیں نا، تے تیرے قیمے دے وچوں وی لا الہ الا اللہ محمد رسول اللہ دی صدا آوے گی۔ تے جے نہ آوے نا، تے فیر عشق بلال نہ آکھیں۔ تے جس ویلے اینی گل کیتی، تے جناب بلال دی تے امیہ دی گل ہو رہی، اودھر بعض زبانے ہیر بقلم سید وارث شاہ تے جناب دی نذر کر رہے ہاں۔ کملی والا مہرباناں دی شان، تے وڈے کرم کمائے نی بھلا ہووی۔ تے کلر شور زمین زمین سا مہرباناں، تے بوٹے کرم دے لائے نی بھلا ہووی۔ تے ککھاں وچ سن رلدے بخت میرے، تے ککھوں لکھ بنائے نی بھلا ہووی۔ تے پتہ سب سردار نوں کیتیاں دا، تے پردے عیباں تے پائے نی بھلا ہووی۔ کمال دے نال گل ہیر دی جناب دی نذر۔ سید زادے میرے پیر بیٹھے نیں، کچھ چھوٹے نیں، پیر غلام مرتضیٰ شاہ صاحب میرے وڈے نیں، تو جناب دی نذر کر رہے ہاں کہ ربیع الاول دا مہینہ ہے، تو جناب دی صفت ہے کہ اوہنے کہیا، تیرا رانجھا کردا کی؟ اوہنے کہیا، ماں، میں تینوں دساں میرے رانجھے نے کرنا کی ہے، تے کیتا کی ہے، تے کرے گا کی؟ تو جناب دی نذر۔ الف لام تے میم پریم نگری، تے کیتے سخن وچ 30 سپاریاں دے رے مدتاں لا، نی مائے مکہ نوں جانی، نی جھنڈے گڈ وچ عرش مناریاں دے۔ نی ماں، میرا رانجھا وزی 30 سپارے دا ذکر ہو رہیا۔ تے کنت کنزا خزانے دا قفل لتھے، تے اے جدوں آئے وچ موج ہلاریاں دے، بابے آدم دے بت تھی نی مائے ڈھیر پہلے، نی ماہی بادشاہ نور دواریاں دے۔ نی ماں بابا آدم تے کل دی گل آئی۔ تے صورت بشر دی دھار کے اماں نشر ہو گئے، تے لتھے عشق تھی گھنڈ نظاریاں دے، سورج ڈبیا وت پرتا لیندے، نی چن توڑدے نال اشاریاں دے۔ تے ماں نوں مہنا ماردی اے۔ انی انیے نی کالیے جام چٹھے، تے تینوں قدر کی حسن چمکاریاں دے، رانجھے راٹھ دی ذات قدیم اچی، نی لوکی جاندے تخت ہزاریاں دے۔ نی ماں، ایتھے ابو جہل تے ابو لہب تے ابو سفیان نہیں مندے، اتے تے إن الله وملائكته ہو رہی اے تخت ہزارے دے اتے۔ تے لوکی جاندے تخت ہزاریاں دے، تے کملی ہیر فقیر دا نی مائے پیر کامل، تے شیریں آب کیتے کھوہ کھاریاں دے، پانی رحمت دا پا کے نی اماں پلک اندر، تے آتش کڈے بجھائے نی نقاریاں دے۔ بس جی جناب، ختم ہو گیا۔ تو آتش کدے بجھا میرا رانجھا او وے جیہڑا کھوہ چ تھک سٹدا پیا تو مٹھا ہو رہیا۔ تو جناب جی نظر، تے کم ہونگر حق دی مار توحید ویلے، تے چھیڑ لئے نے چھیڑ آواریاں دے، دیدے ہیر دے شاہ منصور وانگوں، تے سولی چڑھے ہوئے کنہاں واریاں دے۔ تے مقطع آ گیا جناب جی نظر۔ تے مست نیزے تے ہاشمی شاہزادے، امام حسین دا سر کربلا چوں جدا کیتا۔ کدی کوفہ، کدی دمشق، کدی شام دے بازاراں وچ امام حسین دے چہرے تے مسکراہٹ سی۔ ملال نہیں سی کہ میں اکبر، اصغر، قاسم، عباس تے عون و محمد دیکھ کے آیا، کوئی ملال نہیں سی، بلکہ ایہہ سی کہ میں دادے ابراہیم دی قربانی نوں مکمل کر دتا، جیہڑے میرے نانے نے پنڈ چکی سی، میں منزل مقصود تے پہنچا دتی ہے۔ تو آہندے نے، مست نیزے تے ہاشمی شاہزادے، تے یاری یاری ہر کوئی آہندا اے، تے واہ حسین دی یاری نیزے چڑھ لوکو قرآن سنایا، تے واہ حسین دی یار، تے سیخاں اتے او کملیو مکھن پکاؤنا، تے ڈاڈھا اوکھا کم اے اوئے پتر کہا کے لوکو دین بچاؤنا۔ اے تے سخی حسین تے دنیا کملی چیتے رکھیے کی، تے حضرت ابراہیم دا آل لا بھل گئے سارے یار محمد، تے حسین دا دیگر وے۔ تے پلنگ جھنگ، میں چھڈتا مضمون، پلنگ، محمد میں تینوں نہ بناؤندا، میں کجھ وی نہیں سی بناؤنا۔ او پلنگ جھنگ بیلا نی مائے خاطر رانجھنے دی۔ ہو تے وارث ہوئے نی کل پساریاں دے۔